عمران خان سمیت پی ٹی I رہنماواں، کارکناں تے بغاوت تے دہشت گردی دا مقدمہ۔ لاہور اچ پی ٹی I دے احتجاج دے تناظر اچ عمران خان سمیت پی ٹی I رہنماواں، کارکناں تے لاہور اچ بغاوت، دہشت گردی دا مقدمہ درج کر لتا گیا۔ تھانہ اسلام پورہ اچ ریاست دے خلاف بغاوت، دہشت گردی تے اقدام قتل دے سنگین دفعات دے تحت چیئرمین پی ٹی I رہنماواں تے 200 کارکناں دے خلاف مقدمہ درج کیتا گیا۔ مقدمے اچ حماد اظہر، سلمان اکرم راجہ، غلام محی الدین، ایم پی اے شہباز، مسرت جمشید چیمہ، شیخ امتیاز، علی امتیاز، شبیر گجر سمیت دیگر رہنماواں نوں نامزد کیتا گیا۔ پاکستان اچ رہ کے جنت اچ جان دے امکانات امریکہ دے مقابلے اچ زیادہ نیں، ڈاکٹر ذاکر نائیک۔ معروف مذہبی سکالر ڈاکٹر ذاکر نائیک دا کہنا ہے کہ پاکستان امریکہ توں کتھے بہتر ہے۔ لوگ میرے توں پاکستان دے حالات دی شکایت کردے نیں۔ پاکستان اچ رہ کے جنت اچ جان دے امکانات امریکہ دے مقابلے اچ سینکڑوں گنا زیادہ نیں۔ ڈاکٹر ذاکر نائیک نے گورنر ہاؤس کراچی اچ خطاب کردے کہیا کہ مسلم ملک نوں چھوڑ کے غیر مسلم ملک اچ بسن دی حمایت نہیں کردا۔ دوسراں دی نقل کر کے زندگی دا مقصد حاصل نہیں کیتا جا سکدا۔ اس مقصد نوں اللہ دے احکامات تے عمل کر کے حاصل کیتا جا سکدا ہے۔ انہاں نے کہیا کہ قرآن اچ والدین دے نال حسن سلوک دا حکم دتا گیا، لیکن والدین اگر اللہ تے اس دے رسول دے خلاف حکم دین تے نہ منو۔ ڈاکٹر ذاکر نائیک دا کہنا سی کہ پاکستان امریکہ توں کہیں بہتر ہے۔ پاکستان اچ رہ کے جنت جان دے امکانات امریکہ دے مقابلے اچ سینکڑوں گنا زیادہ نیں۔ پنج آئی پی پیز بجلی خریداراں دے معاہدے ختم کرن دے تیار، مستقبل دی ادائیگیاں نہیں کیتیاں جان گیاں۔ 1994 توں 2002 دی پاور پالیسیز دے تحت وجود اچ آن والی پنج آئی پی پیز نے اک متوقع اقدام دے طور تے پاور پرچیز ایگریمنٹ دے معاہدے ختم کرن تے اتفاق کیتا ہے۔ تاہم اس حوالے توں چند تفصیلات طے کرنا باقی نیں تے جوں ہی انہاں نوں حتمی شکل دے دتی جائے گی، ایہہ آئی پی پیز اپنے معاہدے ختم کرن دی دستاویزات تے دستخط کر دین گے۔ پاور سیکٹر دی ٹاسک فورس دے متعلق اک اعلیٰ عہدیدار نے دسیا ہے کہ انہاں آئی پی پیز نوں مستقبل وچ ادائیگیاں نہیں کیتیاں جان گیاں، لیکن انہاں دے سابقہ واجبات ادا کیتے جان گے۔ تاہم انہاں نوں صرف بجلی دی قیمت ادا کیتی جائے گی تے اس تے سود ادا نہیں کیتا جائے گا۔ راولپنڈی اسلام آباد نوں ملان والے تمام راستے تیسرے روز وی بلاک، موبائل تے میٹرو بس سروس وی بند۔ پاکستان تحریک انصاف دے احتجاج دے باعث جڑواں شہراں راولپنڈی تے اسلام آباد نوں ملان والے تمام راستے تیسرے روز وی بند نیں۔ راولپنڈی اسلام آباد دے بیشتر کاروباری مراکز وی بند نیں تے معمولات زندگی بری طرح متاثر ہے۔ مری روڈ 3 دن توں ہر طرح دی ٹریفک لئی بند ہے۔ راولپنڈی مری روڈ دی طرف آن والی گلیاں تے راستیاں تے کنٹینرز موجود نیں۔ راستیاں دی بندش توں شہریاں نوں شدید مشکلات دا سامنا ہے۔ لیاقت باغ راولپنڈی توں فیض آباد تک جگہ جگہ رکاوٹاں موجود نیں۔ پنجاب پولیس دی نفری جگہ جگہ تعینات تے سیکیورٹی ہائی الرٹ ہے۔